زن قدر دیوشیر کو معلمان نرویدلے چھے بے عشق نبی کے جو پڑھاتے ہیں بخاری، بے عشق نبی کے جو پڑھاتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو آتی نہیں بخاری۔ جندہ خلق بخاری وائی، اجندہ خلق بخار والی۔ اس دادا مفتی حفیظ اللہ صاحب ہم بخاری خلو شاگردانو تا پڑھاو کو نور ہم وائی خستر گے پبریشی کنے دغ بخاری چھے کتاب الجنائز سے صحیح سند حدیث موجود تا حضور فرمائی وَإِنِّ وَاللَّهِ لَأَنظُرُ إِلَىٰ حَوْدِ الْآن وہ آسمانوں نہ باندھے یہ تالاب دا حوض کوثر نام دا اوبے برف نہ سڑے دی گبین نہ خوجے دی شودو نہ سپیر دی آسمان ستور نہ زیت لوش پہ باندھے پرات دی اور مصطفیٰ جان رحمت بے پخبل مبارک اللہ سے جامون ڈکے تجھو مچے بے تقسیم بھی اور دا تالاب آسمانوں نہ باندھے دا اور حضور مسجد نبوی چھے پہ ممبر باندھے جلوہ فروز دا صحابہ و مجمع دا حضور تقریر وکو تقریر درمیان دا جملہ فرمائلا جمعات چنے نہ پہ قسم سارا چھتے ہم پہ سر باندھے دا آسمان تا پینجس وکال سفر دا اور دیو آسمان کٹوالا بیا دوم ردی چھ پینجس وکال سفر بکیا دیو آسمان کٹوالا ختمی جی بیا اولنی آسمان نہ دوم آسمان پورے دوم را فاصلہ دا لکم زکن آسمان پورے دا وہ آسمان پہ دفت ترتیب دی حضور فرمائی اے دماء صحابہ ما دے اللہ تعالی ذات باندے قسمی جزو وہ آسمانوں نہ باندے حوز کوثر تالا پخپل استر کو باندے وی وہی دیوال نشاتا نمینی دیوال نشاتا لش پتہ زندہ ہوکا چھے کم دیوال یا جایا فوٹ وال دو وال دا آسمان اور دیوال دنیا چستا چھے دوم رغٹی چھے پینچس وکال سفر بکیا پسا بیا موٹائی ختمی جی دور دیوال پا دنیا چھے نستا دا چھے کم نبی وہ آسمانوں نہ باندے دوم رغٹ آسمانوں نہ باندے حوز کوثر تالاب لدائی سی ہاگا نبی گمبت خزرانا این پا دک وقت باندے دی مفتی حفیظ اللہ صاحب جامع صبریہ چھے دغا محفل ہم لدائی سی زکال حضر فرمائی سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں۔